مدینے والے کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری یاد دا پڑھئے سارے سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے پر کسے نہیں کیا میں حسین اے رتبہ علی دے لال دا کسے نہیں کیا میں حسین اے رتبہ علی دے لال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری یاد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات دروشی پیش کرن تو بعد آج یہ خوبصورت محفل پاک شہدائے کربلا انہوں نے بارگاہ خراج عقیدت پیش کرنے اور ذکر اہل بیت اطہار کرنے محفل سجائی گئی ہے اللہ کریم اس محفل کو قبول فرمائے جنہوں نے انتظام کیتا جڑے دے اندر آئے جنہوں نے کسی طرح بھی حصہ لیا اللہ انہوں سارے انہوں دنیا چھوی اور آخرت چھوی ادا بے پناہ اجر اور ثواب عطا فرمائے حدیث پاک پڑھ کے تے گفتگو دا آغاز کر رہے ہیں نبی پاک علیہ السلام فرمایا ترمذی شریف دی حدیث ہے احب اللہ لما یغیظکم من نعمہ فرمایا اللہ نال محبت کرو اس لیے کہ اللہ تانوں نعمت عطا فرماتا ہے بولو سارے یہ جڑا تانوں سمجھان سمجھون والا ٹائم ہے بچا لو تے کئی جو سبحان اللہ اونچی آواز نال ارشاد فرمایا کہ اللہ نال محبت کرو اس لیے کہ اللہ تانوں نعمتاں عطا فرماندا اہل بیت دی شان چ بغیر تمہید تو پہلی حدیث شروع کر دیتی ہے حدیث سن کے جنوں ٹھنڈ پوے سینے چوں نے بولنا ہے اور دایاں ہاتھ بلند کر کے جدوں حدیث پوری ہوے پھر بولنا ہے فرمایا احب اللہ لما یغزوکم من نعمہ اللہ نال محبت کرو کیوں اس لیے کہ اللہ تانوں نعمتاں عطا فرماندا واحبونی میرے نال پیار کرو اس لیے کہ میرا رب میرے نال پیار کردا ہے واحبو اہل بیتی لحبی فرمایا میری آل نال پیار کرو اس لیے کہ میں بھی اپنی آل نال محبت اور پیار کردا ہوں ذوق تھی رکھو تے میں دوسری حدیث پڑھا نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی اہل بیت دی شان بیان کردے ہوئے فرمایا صحابی رسول نے نام ابو ذر غفاری خانہ کعبہ چائے اور پردہ خانہ کعبہ نو پکڑ کے فرمان لگے لوگوں جانتے ہو میں کون ابو ذر مشہور نام ہے میرا کنیت بنو غفار قبیلہ ہے اینا کنہ نال مصطفیٰ نو فرمانے ہویا سنیا ہے
مثل اہل بیتی کا سفینۃ نوح فمن رکب نجا ومن تخلف عنہا ہلک او غرق. فرمایا نبی پاک نے فرمایا میری اہل بیت دی مثال نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے. جیڑا اے وچ سوار ہو جائے گا او دا بیڑا پار ہو جائے گا, جیڑا نکل جائے گا او دا بیڑا غرق ہو جائے گا. ایک باری اے میرے نال دے میرے جڑے پیر بھائی نے اور میرے نال دے نے اے بھی سارے آخری بندے تک ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. ذرا پھر میں اگلی حدیث پڑھا. صحاح ستہ دی تیسرے نمبر دی حدیث دی کتاب ہے صحاح صحیح سنن ترمذی دے اندر حدیث موجود ہے. حدیث بڑی پیاری ہے, پوری تقریر ایک طرف اور اے حدیث ایک طرف. جیڑی کو ادھا گھنٹہ بعد جا کے سنانی سی او ہنے سنا رہے ہیں. محبت نال بولو تے پھر میں حدیث سناواں. امام الانبیاء نبی پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے ارشاد فرمایا من احب الحسن والحسین واباهما وامهما كان معي درجتي في يوم القيامة في الجنة. امام الانبیاء فرمایا جس بندے نے حسن نال محبت کی تھی, حسین نال پیار کیتا, انہاں دے باپ مولا علی نال محبت کیتی, و امہما انہاں دی ماں نال پیار کیتا. امام الانبیاء فرمایا قیامت والے دن جنت دے اندر جڑا مقام اللہ مینوں عطا فرمائے گا میری آل نال پیار کرن والے نوں بھی وہی مقام عطا. نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ حیدری, ہر صحابی نبی, حسینیت, حسینیت. آؤ پھر ظہور نیازی صاحب کی گل کریے تے اگے چلیے. نیازی صاحب سائیوں نے کہنے اللہ اللہ نبی کا گھرانہ, اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ وراء الورا ہے. پڑھیے سارے اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ وراء الورا ہے. اس میں حسنین ہے فاطمہ ہے, اس میں حسنین ہے فاطمہ ہے, اس گھرانے میں شیر خدا ہے. آگے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی اہل بیت میں شان سنو. قرآن کریم اللہ کریم نے جدوں آیت مباہبہ نازل کی تھی فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ. فرمایا کہ تسی اپنے بچے لے آؤ, اسی اپنے بچے لے آندے, تسی اپنی عورتاں لے آؤ, اسی اپنی عورتاں لے آندے, تسی بھی خود آ جاؤ, اسی بھی خود آ جاندے. پھر مباہلہ کرانگے, لعنت پہ جانگے جھوٹیاں دے اوپر اللہ دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے نال کینہ نو لیا مولا حسن. یہ نام بھی ایڈے پیارے کہ سبحان اللہ بن دیئے. سبحان اللہ کو میں انہوں نامہ بھی حدیث سنا ہوا. تاریخ مدینہ و دمشق ابن عساکر نے روایت بیان کی تھی ہے. امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء بیان کی تھی ہے. مشکاہ شریف کے اندر حدیث موجود ہے. محبوب کریم علیہ السلام فرمایا اللہ نے میرے نواسیاں دے حسن تے حسین دے جڑے نام ہیں انہاں نو بھی جنت دے اندر جنتی پردیاں چھپا کے رکھیا ہویا ہے.
انہاں تو پہلے محبوب فرمانے یہ نام رب نے کسی اور کو نہیں عطا فرمائے تے جے بول سکو تے پھر بولو جنہاں دے نام بے مثال ہے انہاں دیاں ذاتاں کتنیاں بے مثال ہون گیاں سرکار علیہ السلام نے ارشاد فرمایا کہ تسی سارے اپنے بچیاں نو لے آؤ میں اپنے نو لے آنا نبی پاک نے حسن پاک نو لیا امام حسین نو لیا پیچھے جناب خاتون جنت انہاں تو پیچھے مولا علی سرکار نے انہاں نو لیا لے کے تے آ گئے ویسے حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ نے مرآت المناجی شرح مشکات المصابیح دے اندر یہ بھی ذکر کیتا ہے کہ مصطفیٰ نے مباہلے دے ٹائم نال صدیق اکبر نو بھی لیا سی فاروق اعظم نو بھی لیا سی مصطفیٰ نے حدیث پوری کرن تو پہلے ایک گل ہور دسدا بعض بندے کالے کپڑے والے کالے عقیدے والے کالے منہ والے ہاں کدی کدی ایداں دی گلاں تے بھی بول پیا کرو وہ کہندے نے کہ اگر تیاں چار نے مصطفیٰ دیاں تے مباہلے دے نبی پاک ایک لے کے گئے باقی تین تیاں کیوں نہیں لے کے گئے او دا جواب سیدھا جہا مختصر ایک جملے چ وا کہ جدوں مباہلہ ہویا سی نبی پاک دیاں او تین تیاں دنیا تو پہلے ہی چلیاں گئیاں سی ہے ایک سی تے لے کے پھر ایک ہی مصطفیٰ گئے نبی پاک نے سارے لیا لے کے سرکار چل جدوں لے کے گئے تے ادھروں عیسائی آئے نجران دے انہاں دا بڑا چوٹی دا حال اگے اگے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے انہاں نفوس قدسیہ نو لے کے سامنے جا رہے او عیسائیاں دا بڑا عالم سامنے جدوں آیا تے کہنے لگا امام راضی تفسیر کبیر فرمانے او بول کے کہنے لگا انی لا ارا وجوہا لو سأل اللہ ان یزیل جبلا من مکانہ لا زالہ میں ایسے چہرے دیکھ رہے ہیں یہ چہرے والے اگر اللہ نہ کہن یا اللہ اے پہاڑ جڑا وا ایتھوں ہٹا کے دوسری جگہ تے کر دے اللہ انہاں دے سوال کرن تے پہاڑ بھی ہٹا دے لا نبتہل انہاں دے نال مباہلہ نہ کرنا اگر انہاں دے منہ چوں تواڈے خلاف دعا نکل گئی لا یبقى علی وجہ الارض یہودی ولا نصرانی اگر انہاں نے مباہلہ کرتے ہوئے تواڈے خلاف دعا کر دیتی زمین دے اوپر نہ کوئی عیسائی بچے گا نہ یہودی بچے گا اے حضور علیہ الصلوۃ والسلام دی اہل بیت واسطے احادیث دے اندر شانہ بیان ہو اچھا بعض احادیثوں نے جنہاں نے وچ کٹھی شان بیان ہوئی ہے اہل بیت میں سارے افراد کو نال شامل کر کے بیان کیتا بعض احادیثوں نے جڑیاں کلیاں کلیاں بیان کر دیاں نے اچھا یہ بھی سمجھو اہل بیت تو مراد صرف یہ نہیں امام حسن امام حسین مولا علی سیدہ خاتون جنت بی بی پاک نہیں صرف یہ نہیں اہل بیت نبی پاک دیاں ساریاں بیویاں بھی شامل ہیں بلکہ حضرت عبداللہ بن عباس دے شاگرد نے امام مجاہد میرے کلاس فیلو نے علامہ عبدالعثمان صاحب انہاں دا جڑا مقالہ سی وہ تفسیری مفسرین اور تفسیر دے اوپر ہی سیگا انہاں نے یہ دے اوپر بھی اپنے مقالے دے اندر لکھیا سی تھیسس دے اندر حضرت عبداللہ بن عباس دے شاگرد نے امام مجاہد اے تے باقاعدہ ایتھوں تک اعلان کر دے ہوندے سی کہ جڑی آیت تطہیر ہے میں مباہلہ کرنے لے تیار ہاں کہ آیت تطہیر اے چاروں لوگ بھی شامل نے اور نبی پاک دیاں بیویاں بھی شامل نے آیت تطہیر اور اندازہ کر لو کہ انہاں دا آیت تطہیر دے اندر بیویاں نو شامل کرن تے کتنا بڑا عقیدہ سی عام طور تے یہ سمجھا جاتا کہ اہل بیت دے اندر بیویاں شامل نہیں ہیں اہل بیت دا معنی ہوندا گھر والے سیانے بندے بیٹھے ہو سادی جی مثال بالکل سادی جی جھٹکی جی علمی دلائل ایک پاسے تانوں یا مینوں کوئی پوچھے گھر والے ٹھیک نے تے گھر والیاں تو کی مراد ہوندا گھر والیاں تو مراد بندے دی بیوی بچے ہوندے کہ نہیں ہوندے تے ایک ایسی گل ہے آیت اللہ تطہیر دی اہل بیت نے نازل کرے تے صرف بیٹے شامل کرو بیٹیاں شامل کرو نبی پاک دیاں بیویاں شامل ہی نہ کرو ایک کس طرح ہو سکتا ہے بلکہ پچھلیاں جتنیاں آیتاں بیان ہو رہی ہیں ازواج مطہرات لے وہ ساریاں نبی پاک دیاں بیویاں لے شامل ہو رہی ہیں پچھلا سیاق دی بیویاں لے اگلا بھی سبات بھی جڑا ہوا وہ سارا
نبی پاک دیاں بیویاں لے تے مخلاصہ اے با آیت تطہیر جس طرح حسن و حسین مولا علی اور بی بی فاطمہ شامل نے اسی طرح بی بی خدیجہ تو لے کے نبی پاک دی آخری بیوی تک ساری بیویاں بھی آیت تطہیر شامل ہون سنو اگلی گل انہاں دے کلے کلے فضائل بھی دیکھو میں چونکہ تواڈے کول پہلے بھی 2-3 مرتبہ محرم شریف دے اندر تقریر ہو چکی ہے تے بہت ساری گلاں تسی او جڑیاں اسی عام بیان کری دیاں سنیاں ہوئیاں لیکن میں چند ایک گلاں نبیاں دیکھ کے آیا اور او بیان کرنا تواڈے لیے زیادہ موضوع اور مناسب سمجھنا نبی پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی ولادت بے مثال سرکار مدینہ جس شہر چاہے او شہر بے مثال نبی پاک جڑی کتاب لے کے آئے او کتاب بے مثال بولو اگلے جملے تھے نبی پاک دے صحابہ بے مثال نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اپنی ذات بے مثال اور رب نے جڑی آل اور اولاد دیتی او بھی بے مثال فرمائی اور میں اکثر کہنا ہوں نا نبی پاک ورگا مقام رب نے نبیاں نو کسی نو نہیں عطا فرمایا اور نبی پاک دے اصحاب اور آل جیسی اللہ نے کسی دوسرے نبی نو بھی عطا نہیں فرمائی بہار شریعت ساڑھے مسائل دی عوام واسطے ابتدائی کتاب ہے اور ساڑھی عقائد دی ابتدائی کتاب چھے مسئلہ موجود ہے باقی امتان دے ساری امتان دے ولی ایک پاسے اور محبوب دی امت دا ایک ولی ایک پاسے نہیں سمجھے جنیاں امتاں ساڑھے نبی پاک کو پہلے آئیاں انہاں امتاں دے جننے ولی نے وہ سارے ولی ایک پاسے ساری امتاں دے ایک پاسے اور مصطفیٰ دی امت دا ایک ولی ایک پاسے ایڈی گل چھوٹی نہیں کہ تسی سادہ ہی سن گئے ہو میں دوبارہ دہرا رہا ساریاں امتاں دے ولی ایک پاسے سارے ولی ایک پاسے اور حضور دی امت دا ایک ولی ایک پاسے میں کیا جے ولیاں دے نال ایک ولی دا مقابلہ نہیں ہو سکتا آل محمد جیسی آل اولاد تو لے سکتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اچھا اگلی سنو نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی ایک حدیث ہے الحسن والحسین ریحان عطایا من الدنیا نبی پاک فرماتے حسن اور حسین دونوں میرے دنیا کی پھول میں حسن اور حسین دونوں میرے دنیا کے پھول نے نبی پاک دی حدیث ہے پھلاں دی شان تے ایک پاسے نبی پاک دا پسینہ مبارک میں بڑی خوشبو رکھدا سی اور دلہن نو نہیں عطا فرمایا سرکار علیہ السلام نے پھر ایک صحابیہ اور نبی پاک دے پسینے لینا اس طرح نچوڑ کے تے بوتل جو سنبھال کے رکھ رہی ہیں فرمایا کیوں سرکار انج دی خوشبو تے کسی دنیا جیسی تکی نہیں ہے جویں دی پسینے جو آندی ہے اچھا اس گل نو بھی سمجھانے میں ایک مثال دواں تانوں مینوں ہر بندے نو پسینہ آندا پسینے چوں بدبو آندی خوشبو نہیں آندی اگر باڈی سپرے بھی لا لئیے خوشبو بھی لا لئیے پسینے دے بچوں پھر بو نہیں آئے گی صرف خوشبو پھر بھی نہیں آئے گی واہ مدینے والے تیری عظمتاں تو سچ کے جاواں خوشبو بھی کوئی نہ لاو پسینے چوں بو نہیں خوشبو پہ آندی ہے اور سوچو تے بولو جنہاں دا پسینہ خوشبو والا وا تے جنہاں نو اپنا پھل فرما رہے انہاں دا اور اگے سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا انہاں دے نام اللہ نے جنت دے پردیاں چھپا کے رکھے ہوئے سی یہ نام تے اپنیاں شانہ رکھ دے توجہ کرنا قرآن کریم پارہ نمبر 15 سورۃ الکہف اصحاب کہف دا واقعہ ہے اصحاب کہف تعداد مختلف ہے بعض نے 7 لکھی بعض نے 3 لکھی قرآن خود فرماتا سیقولون ثلاثۃ رابعہم خمسۃ کلبہم وسیقولون خمسۃ وسادسہم
کلبہم رجما بالغیب. اللہ فرماندا بعض لوگ کہن گے اصحاب کہف 3 سی چوتھا انہاں دا کتا سی, بعض کہن گے اصحاب کہف 5 سی 6واں انہاں دا کتا سی, بعض کہن گے 7 سی 8واں انہاں دا کتا سی. اصحاب کہف جننے بھی سی. اگے قرآن فرماندا وا کلبہم باسط ذراعیہ بالوسیط, ایک انہاں دا کتا سی غار دے منہ دے اگے اس طرح اپنے بازو پھیلا کے بیٹھا ہوندا سی. کتے دا نام کتمیر ہے. اور تفسیراں اٹھا کے دیکھو, علماء مفسرین نے لکھیا جڑا بندہ اصحاب کہف اور انہاں دے کتے دا نام مال دے اوپر لکھ کے رکھ دے گا, مال چوری نہیں ہوئے گا. کار دے اندر رکھ دے گا, کار نو آگ نہیں لگے گی. کشتی چ لے کے بہ جائے گا, کشتی ڈوبے گی نہیں. پتہ نہیں کون کون سمجھے تے کون کون بولے. اصحاب کہف کے نام عام نام سیگے, اگر انہاں دے نام ہون مکان چلے نہیں, مال چوری نہ ہوئے, کشتی ڈوبے نہ. او لوگو اے تے اصحاب کہف نے جنہاں دا نامہ دا اے مقام ہے. سوچو محمد دی آل دے نام دا کیا جنہاں دے نام جنت رب نے رکھے ہوئے. اور حضور فرماتے ہیں حسن اور حسین تو پہلے یہ نام اللہ نے آج تک کسی نو عطا ہی نہیں سی فرمائے. اندازہ کرو تسی, اے حضور صلی اللہ علیہ وسلم دی آل دے نامہ بھی مطلب ہے. اور حضور نے فرمایا نہیں, سیاستہ دی ترمذی دی حدیث ہے, فرمایا فاطمہ تانو پتا تہاڈا نام فاطمہ کیوں رکھیا؟ حضور پتہ نہیں. سرکار فرمایا اس لیے کہ فتم دے معنی ہوندا چھڑانا, فاطمہ دا معنی ہے چھڑانے والی. سرکار فرمایا اس وجہ تو فاطمہ نام رکھیا کہ فاطمہ تو تیری اولاد اور جڑے تینا محبت کرنے والے ہون گے اللہ نے انہاں سارے نو جہنم تو آزاد فرما چھڑیا. ایک ایک ہستی, ایک ایک ذات, انہاں دا مقام, انہاں دی رفت, انہاں دی بلندی اس قدر بلند ہے. امام حسن و حسین دی اپنی شان دیکھو. عام طور تے ڈاکٹرز دی یہ ریسرچ آ کہ 6 ماہ پورے ہون تو بعد 7ویں مہینے میں بچہ پیدا ہو جائے تو وہ دی گروتھ ہو سکتی ہے, وہ تربیت پا سکتا ہے, زندہ رہ سکتا ہے, بڑا ہو سکتا ہے. 6 ماہ تو بعد, 6 ماہ تو پہلے اگر پیدا ہو جائے بچہ زندہ نہیں رہتا. دنیا صرف 2 بچے آئے جنہاں نے 6 ماہ اپنی ماں دے پیٹ چ وقت گزاریا اور دنیا تے آئے اور مقام کی پایا کہ ادو بھی زندہ رہے اور آج بھی زندہ نہیں. ایک امام حسین اور دوسرے حضرت سیدنا زکریا علیہ السلام جڑے اپنی ماں دے شکم اتھر چ صرف 6 ماہ رہ کے دنیا دے تشریف لائے. وہ 6 ماہ رہ کے آئے, قانون فطرت تو قدرت بدلیا. عام طور تے جڑا ہوندا وہ پھر بھی دنیا تے زندہ رہے. اور آج بھی قرآن فرماندا بل احیاء عند ربہم, اللہ دی بارگاہ دے اندر جڑے شہید ہون والے اللہ دی راہ او زندہ نے, اودوں بھی زندہ اور آج بھی زندہ, قیامت تک زندہ ہوتا ہے. انہاں دی والدہ سیدہ خاتون جنت نبی پاک دے جگر دا ٹکڑا, فاطمہ تو بدعت منی, فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا. اے حدیث بھی عام طور تے سنتے رہندے ہو, سمجھن لے 1-2 مثالاں لو, سمجھن لے. نبی پاک حضرت انس دے گھر گئے, انہاں نے نبی پاک نوں کھانا پیش کیتا, سرکار علیہ السلام کھانا کھادا, ٹیشو دے طرح جداں اسی ہاتھ صاف کردے ہیں انہاں نے ایک کپڑا دتا, نبی پاک نے ہاتھ پونجے صاف کیتے, تشریف لے گئے. حضرت انس دے گھر ایک دوسرے صحابی کھانا کھان آئے تے انہاں نے کھانے کھان تو بعد جدوں کپڑا دتا تے او ذرا کپڑا تھوڑا جا او دے اوپر ذرا میل سیگی, صاف نہیں سیگا. فرمایا جائے نو دھون واسطے تندور چ رکھاؤ. انہوں نے کیا حضرت کپڑے دیتے اگے بڑی قلت ہے تو تسی صاف کرن لے تندور چ آگ چ سٹ رہے ہو. فرمایا تسی دیکھو تے صحیح ذرا منظر, او تندور چھٹیا بالکل صاف ستھرا کپڑا واپس آ گیا. عرض کی تھی حضرت معاملہ کی ہے, فرمایا حضرت انس نے اس کپڑے نہ ایک مرتبہ مصطفیٰ نے ہاتھ صاف کیتے سے,
بولو تو صحیح صحیح یار میرے نالوں بھی بہت تھکے بیٹھے ہو اونچی آواز میں بولو ذرا سبحان اللہ فرمایا ایس کپڑے نا امام الانبیاء ہاتھ صاف کیتے سی ادو تو لے کے ہون تک ایک کپڑا جنہوں صاف کرنا ہوتا آگ چ سٹ رہی دا آگ میل دور کر دندی صاف کر کے کپڑا واپس کر دندی جنہوں مصطفیٰ دے ہاتھ لگ جان وہ دو آگ نہیں چھو سکتی جنہوں محمد اپنے جگر دا ٹکڑا کر دے وہ نہ مقام کی تکہ بولا بولو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت اچھا پھر اگلا مسئلہ عورت ہر ماں سیانے بندے بیٹھے ہو صرف اشارہ ہر ماں عورت چند دن ناپاک رہتی نماز نہیں پڑھ سکتی روزہ نہیں رکھ سکتی شریعت نے منع کیا قرآن نہیں پڑھ سکتی ناپاک ہوتی بچہ پیدا ہو گئے عورت ادو بھی ناپاک ہوتی 40 دن تک عورت نماز نہیں پڑھ سکتی یہ ہر عورت لیے قانون ہے ہر عورت لیے قانون ہے ظہر دے ویلے امام حسین پیدا ہوئے عصر ویلے سیدہ خاتون جنت مصلی تے کھڑیاں ہو کے نماز پڑھ رہی ہیں توجہ ہے زور والے امام حسین پیدا ہوئے عصر والے خاتون جنت مصلی تے کھڑیاں حضرت ام ایمن نبی پاک دی دائی مختلف روایات میں حضرت بی بی خدیجہ پاک دی لونڈی سی انہوں نے آزاد کی تھی بعض روایت ہے کہ نبی پاک دی والدہ حضرت آمنہ دی لونڈی سی انہوں نے آزاد کی تھی لیکن اتنی گل دے اوپر سارے دا اتفاق ہے نبی پاک دی دائی رہ چکی سن ام ایمن انہوں نے دیکھیا کہ زور والے تے امام حسین پیدا ہوئے عصر ویلے مصلی تے کھڑیاں بی بی پاک نماز پڑھ رہیاں دوڑیاں ہوئیاں حضور دے کول آئیاں محبوبہ مسئلہ سمجھ نہیں آیا کہ او جڑیاں نماز مصلی تے کھڑیاں ہو کے بی بی خاتون جنت پڑھ رہیاں پتہ نہیں کہ 40 دن تک عورت نماز نہیں پڑھ سکتی محبوب کریم علیہ السلام فرمایا ام ایمن مسئلہ ایسے طرح ہے جس طرح تسی دس رہی ہو لیکن اللہ نے میری بیٹی فاطمہ نو انسانی شکل دے اندر جنتی حور بنا کے زمین پہ بھیجے آئے ہر ماں حضرت بی بی فاطمہ پاک یہ مہینے دے جڑے مخصوص ایام میں انہاں تو بھی پاک رہنیاں سی اور جدوں بچہ پیدا ہون تو بعد جڑے ناپاکی دے دن آندے سی حضرت بی بی پاک اس تو بھی اللہ نے پاک فرمایا ہوا اچھا ایک حدیث اور سنو توڑے تے میرے تے کسے بندے تے غسل فرض ہو جائے اسی مسجد نہیں آ سکتے مسجد آنا ہر بندے لیے داخلہ حرام ہو جاندہ جدوں غسل فرض آیا ہو جدوں اسی ناپاک ہوئی ہوئی نبی پاک فرمایا دو بندے نے جڑے غسل فرض ہون تو بعد بھی مسجد چاہ سکتے نے حضور کون فرمایا میں محمد مصطفیٰ تو دوسرا علی المرتضی شیر خدا جن کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شانی اہل بیت جنہ دی پاکی دا اے عالم اے حال اے مقام سوچو مصطفیٰ جانے رحمت کو اللہ نے پھر کس قدر بلندیاں عطا فرمائی امام حسن بڑے نے امام حسین چھوٹے نے عام طور تے امام حسین دے فضائل سنائے جاندے امام حسن دے فضائل نہیں سنائے جاندے لیکن امام حسن امام حسین ناڑوں میں بڑا درجہ رکھ دے نے کیوں انہوں نے نبی پاک دا زمانہ نبی پاک دی صحبت امام حسین ناڑوں زیادہ پائی ہے مصطفیٰ دی پہلے جو پیدا ہوئے تقریباً 1 سال تو زیادہ بڑے نے امام حسن مصطفیٰ تے جدوں بڑے نے صحبت مصطفیٰ دی زیادہ پائی اس بنا تے پھر مقام بھی امام حسین ناڑوں زیادہ رکھ دے امام حسن مصطفیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت جڑی سی او زہر دے نڑ ہوئی سی ایتھے ایک عقیدے دی اصلاح دی گل سن لو
بعض بندے یہ کہندے نے کہ امام حسن نو جڑا زہر دتا گیا سی اور آپ دی بیوی نے دتا سی جادہ بنت اشعث نے، جبکہ حدیث یہ دس دی ہے جدوں امام حسن نو زہر دے دتا گیا تے امام حسین آئے آ کے کہن لگے حضور تسی دسو تانوں زہر کینے دتا؟ امام حسن نے دو گلاں فرمائی، فرمایا اگر تے او بندہ ہے جے دے تے مینوں شک ہے پھر او میں جانا تے اللہ جانے، میں اللہ دے معاملہ سپورٹ کیتا، اگر او نہیں ہے جڑا میرے ذہن چاہ تے میں تانوں نام دس کے تے ایک بے گناہ بندے دے اوپر الزام لاما مینوں تے گوارا نہیں ہے۔ ہن توجہ کرنا، ایس حدیث کو علامہ ابن حجر حیثمی مکی رحمت اللہ علیہ نے السوائق کے اندر نقل کیتا، دیگر محدثین نے تاریخ الخلفاء امام سیوطی بھی نقل کیتا۔ ایمانداری نال دسو امام حسن آپ خود بھی نہیں دس کے گئے کہ زہر کینے دیتا، تے پھر کوئی 14 صدیاں بعد کس طرح یہ گل دس سکتا ہے کہ آپ نو زہر کینے دیتا ہے؟ زہر دین والے بندے دا کوئی پتہ نہیں کہ کینے دیتا سی، لیکن امام حسن دی جڑی شہادت سی پھر وہ اسی زہر دین والے، اور آپ دنیا تو امام حسن دنیا تو پہلے تشریف لے گئے، اور بخاری شریف دی حدیث دستی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ان ابنی ھذا سیدن، اے میرا پتر سردار ہے، اللہ اس میرے پتر دے ہاتھ دے اوپر مسلمانہ دے دو عظیم اور بڑے گروہاں دے درمیان آپس جو صلح کروا دے گا امام حسن دے ذریعے۔ وہ دو گروہ کیڑے سی؟ امام حسن دا اپنا لشکر اور حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا لشکر۔ امام حسن مجتبیٰ نے 6 ماہ تک خلافت دے اوپر سرفراز رہے، 6 ماہ تو بعد سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جدوں لشکر لے کے آپ دے نال آئے، امام حسن مجتبیٰ نے اپنے نانا جان دی دتی ہوئی بشارت اور دسی گئی خبر دے مطابق عمل کردیاں ہویاں حضرت امیر معاویہ دے نال صلح فرما کے مصطفیٰ دے فرمان دی تصدیق بھی کر چھڑی، اور یہ بھی دس چھڑیا کہ جیدی بیعت میں نبی دا نواسا حسن کر رہا، جیدے نال صلح میں حسن کر رہا ماں، قیامت تک آن والے مسلمان اس امیر معاویہ دا ادب اور احترام بھی کرنگے، اور جنہاں نال ساڈی صلح ہے انہاں نال کوئی ہور بندہ لڑ نہیں سکتا۔ اور اگلا جملہ بھی سن لو، امیر معاویہ نال امام حسن صلح کی تھی، تے امام حسن دے چھوٹے بھائی امام حسین نے امیر معاویہ دے بیٹے یزید نال جنگ کی تھی، جے نال حسن پاک دی صلح ہے او دے نال ساڈی لڑائی نہیں، جے نال حسین پاک دی لڑائی ہے او دے نال ساڈی صلح نہیں ہو سکتی۔ مسئلہ سمجھ آیا؟ بڑا سادہ سیدھا سچا ساڈا عقیدہ ہے، جے نال نبی دا ایک پتر اور ایک نواسا صلح کر کے جائے ساڈی او دے نال لڑائی نہیں ہو سکتی، اور جے نال ایک پتر لڑ کے جا رہی ہے او دے نال ساڈی صلح نہیں ہو سکتی۔ اور یہ اندر ایک اشارہ با بعض بندے نا میرے وقت توجہ کرنا، بعض بندے ایسے آ گئے نے جڑے یزید نو امیر المومنین کہہ رہے نے، یزید نو جنتی کہہ رہے نے۔ میں کیا ایک کوئی جملہ، امام حسین ساڈے نے روحانی باپ، اور اسی سینہ تان کے کہتے ہیں کہ امام حسین ساڈے روحانی باپ نے، اور دعا کرتے ہیں یا اللہ قیامت والے دن اٹھائی تے امام حسین دے غلاماں دے وچ اٹھائی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، حسینیت، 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 یزیدیت، یزیدیت، ہر صحابی یہ نبی، ہر صحابی یہ نبی۔ یہ اصل مسئلہ تفصیل نال تاں دسیا
بعض بندے سیدنا امیر معاویہ دے بارے غلط رائے رکھ دے اور بعض بندے یزید دے بارے چنگی رائے رکھ دے. توجہ پوری توجہ. بعض بندے حضرت امیر معاویہ دے بارے غلط رائے رکھ دے, غلط سوچ دے. او جی یزید انہاں دا پتر سی, او جی امیر معاویہ تے حضرت علی نال جنگ کردے رہے, او جی امام حسن نال جنگ ہوئی امیر معاویہ دی. ساڈا موقف ہے وا جدوں جنگ ہوئی حضرت علی نال اور امام حسن نال, حضرت امیر معاویہ اودوں غلطی تے سن اور حضرت علی اور امام حسن حق تے سی, سچ تے سی. اور کتب صحاح دے اندر مسلم شریف دے اندر حدیث موجود ہے, نبی پاک فرمایا مجتہد بندہ جدوں اپنا اجتہاد کرے اگر او دا اجتہاد صحیح نکلے اللہ دو نیکیاں دیندا, اگر غلطی دے ہوئے اللہ پھر بھی ایک نیکی دیندا. امیر معاویہ مجتہد نے غلطی ہوئی اللہ نے پھر بھی ایک ثواب دیتا. لیکن موقف اہل سنت دا بڑا پیارا, حضرت علی حق تے حضرت امیر معاویہ خطا تے, لیکن خطا عام بندیاں والی نہیں. اس گل دا بھی خیال رہے. ایک گل ہو گئی کہ او امیر معاویہ دے بارے جڑے غلط رائے رکھ دے رضی اللہ تعالیٰ عنہ, انہاں نوں اسی دسنا چاہنے ہاں کہ امیر معاویہ عام صحابی نہیں, انہاں دے باپ بھی صحابی, انہاں دی ماں بھی صحابی, اے خود آپ بھی صحابی. اگلی گل تے بولنا, ذرا اگلی گل تے بولنا. پہلے قرآن دی ایک آیت پڑھ دما پھر مسئلہ سمجھاما. اللہ کریم پارہ نمبر 21 سورۃ احزاب چ فرماتا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم, نبی مومناں دیاں جاناں دے بڑے قریب نے اور نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے. بولو تو صحیح نا یار ذرا. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ, نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما نے. امیر معاویہ دی سکی بہن حضرت ابو سفیان دی اپنی تھی میرے تے تیرے نبی دی بیوی ام حبیبہ اور ساڑی ماں لگ دی ہے. اور اگر انہاں دا پتر غلط ہے تے اسی باپ نوں تے نہیں کچھ کہہ سکتے. کیوں؟ اگر اے اصول بنا لیے کہ پتر دا الزام باپ نو دیتا جائے تو قرآن دے اندر نوح علیہ السلام دے پتر دی گل نہیں ہے. یا نوح انہو لیس من اہلک, یہ تو ہڈے کار والیاں چوں نہیں رہا. اے نوح انہو عمل غیر صالح, اے دے کرتوت جڑے نیک بندے والے نہیں. تے اگر نیک کرتوت نہ ہون بندہ کار والیاں چوں نہیں رہندا. ساڈا بھی سیدھا جہا موقف ہے, یزید ساڈے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ والے کھاتے چوں نکل جائے گا. اور اس طرف امام حسن صلح کر گئے اور جنہاں نال صلح ہو گئی امام پاک دی او ساڈے بھی امام بن گئے. اور امام حسین نے یزید دے نال جنگ لڑی ہے. اسی یہ کہندے ہاں او فاسق و فاجر ہے جے دے نال امام حسین لڑائی کر گئے او دے نال ساڈی صلح نہیں ہو سکتی. ساڈا موقف ہے وے یزید کل بھی مردہ سی, اج بھی مردہ ہے, اگے بھی مردہ رہے گا. حسین کل بھی زندہ سی, حسین اج بھی زندہ رہے گا. سیدھا جا نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. تسی سوچ رہے ہو کہ میں موضوع تو ہٹ گیا, یہ تھوڑی موڑی اصلاح دی گل سی, ضروری تسلی اور بیان کرنی سی. آج میں واپس موضوع دی طرف چند گلاں اور فضیلت والیاں سماعت کرو اور آخر تے ایک دو گلاں شہادت دیاں کر کے پھر اجازت چاہنے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شہزادیاں دی شان اے وے, انہاں دا مقام اے وے, نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی پشت تے سوار کرتے. صحیح بخاری کی حدیث ہے, سعد بن ابی وقاص روایت کر دینے دخلت علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسن والحسین یلعبانی علی بطنہ. اللہ فرماندے حضرت سعد بن ابی وقاص فرماندے میں نبی پاک دی بارگاہ چ گیا, تصور تھوڑا جا بنیا جے جنوں سمجھ آئے پھر او بولیا جے. فرماندے میں نبی پاک دی بارگاہ چ گیا تے میں تکیا امام حسن اور امام حسین نبی پاک دے پیٹ تے چڑھ کے کھیلن دے سے. سرکار نے پیٹ مبارک پہ بیٹھ کے نہ کھیل. اس تو اگلی حدیث سنو, اس تو بھی پیاری سنو. امام حسن و حسین ہے صحابہ فرماندے نبی پاک سجدے چ گئے ہوئے اور دونوں شہزادے پشت تے آ گئے.
کھیل رہے صحابہ جو کوئی اگے صحابہ ہے نبی پاک دے وہ جسم تو اتارنے واسطے پشت تو کہ اتار دیئے نماز پڑھ دیاں علماء بیٹھے انہاں نوں سویرے پوچھ لیو عمل کثیر دوروں کوئی بندہ دیکھے تے اے سوچے کہ اے بندہ نماز چ نہیں اس عمل نو عمل کثیر کہندے آ عمل کثیر پایا جائے تے نماز واجب الاعادہ ہو جاندی ہے توجہ کرنا نبی پاک سجدے دی حالت امام حسن سے حسین آ گئے صحابہ اگے بڑھے اتارن واسطے نبی پاک سجدے دی حالت دے اندر اشارہ کر کے فرما رہے انہاں نو اتارنا نہ اے اپنی مرضی نہ اترن گے تو اترن گے ورنہ اتارنے کی کوشش نہ کرنا اور اگلی اس تو بھی پیاری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لعاب مبارک سرکار دا تھوک مبارک کھاری کھوچ سٹن تے او مٹھا ہو جائے بولو کھوان دے وچ نا کوڑے کھوان چ چینی دیاں بوریاں پا چھٹو تے مٹھے نہیں ہوندے جو مرضی کر لو کھاری کھو کھاری رہندے ہوندے لیکن تیرے تے میرے کریم نبی ایک مرتبہ تھوک سٹ دن تے او بھی مٹھے ہو جاتے سرکار او لعاب مبارک کاشا دی پنڈلی تے لان تے پنڈلی جڑ جائے نہیں بولے القمہ کڈی ہوئی آنکھ لے کے آن نکلی ہوئی آنکھ لے کے آن محبوبہ آنکھ نکل گئی سرکار لعاب لان ڈیلا کھول کے رکھن وہ بھی جڑ جائے اگلا جملہ سنو علی دیاں اکھاں دکھدیاں ہون مصطفیٰ تھوک مبارک لگا دے علی پاک فرماندے مینوں آج تک سمجھ نہیں آئی آنکھ آ دکھدی سی یا آ دکھدی سی جملہ پورا سنو اے دو تین واقعات اشارے کر دیتے صرف دو تین اشارے کیتے لعاب مصطفیٰ نے اوپر اتنی حدیثاں اتنے واقعات کمال ہو جائے ملا علی دی کاری دی کتاب ہے ارشاد الساری الی مناسک ملا علی کاری او دے اندر بالکل آخر دے اوپر تقریباً 3 صفحیاں دے اوپر نبی پاک دے لعاب دیاں برکتاں جڑے کھوچ مصطفیٰ تھک سٹتے رہے انہاں دیاں وا ایک کنواں سی بگلے احاب نبی پاک تھک سٹیا او پانی مٹھا ہو گیا مدینے دا کھوئے مسجد قباء دے لگے سی مدینے والے اس کنویں نو مدینے دا آب زمزم کہندے ہوندے سیگے او پتہ نہیں سمجھو کہ نہ سمجھو جیس کھوچ ایک باری مصطفیٰ مبارک لعاب سٹ دین او مٹھے ہو جان جڑے حسن سے حسین زبانہ چوس دے رہے مصطفیٰ دیا نبی پاک زبان دینی حسن پاک چوس دے رہنا حسین پاک چوس دے رہنا بالکل بالکل دھیمے جے لہجے کہن لگے اور تہاڈی آواز آوے بالکل دھیمے جے لہجے جس نبی دا نام ایڈا مٹھا ہے انہاں دا لعاب کڈا مٹھا ہوئے گا انہاں دی زبان کتنی مٹھی ہوئے گی اللہ اکبر سرکار امام حسن امام حسین نبی پاک دی زبان مبارک چوستے ہیں اور نبی پاک موڈیاں تے بٹھا کے دادا صاحب کشف المحجوج لکھیا ایک عرصے تک میں سمجھتا سی یہ خطیباں دے ذوق دی گل ہے نہیں دادا صاحب کشف المحجوج لکھیا سرکار نو آ کے امام حسن کیا حضور میں سواری کرنی ہے نبی پاک فرمایا میرے موڈے میرے پشت تے آ جاؤ محبوب خدا سرکار امام الانبیاء محبوب خدا گھٹنے زمین تے لا کے ہاتھ زمین تے رکھ کے محبوب سواری بن گئے فرمایا حسین پتر اوپر آ امام حسین کہنے لگے نانا جان کیسی سواری ہے جیڑیاں واگائیاں نہیں ہائے ہائے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونے مہلاگ نینا والے آ ودوہا دے چہرے والے آ واللیل دیاں ظلفاں والے آ رب دی خدائی دے آلالے آ اے پیارے نانا جان میرے آقا میرے مصطفیٰ
ابا نانا جان جڑا بندہ بھی سواری تے سوار ہوئے او سواری تے سوار ہو کے مہار سواری دی پکڑ لینا ہے واگا پکڑ لینا ہے نانا جان اے میرے بابا جان اے کیسی سواری ہے جدیاں واگا ہی نہیں جدیاں مہارا ہی نہیں ہے امام الانبیاء نے ایک سرخ رنگ کا دھاگا لیا اپنے مبارک مونچھ رکھ کے امام حسین کو پھڑا کے فرمایا او پتر اے مہار پھڑ رہے جدر جدر موڑنا جائے گا تیرا نانا رب دا محبوب در ادھر موڑنا چلا اے زمانے آلو میں کس طرح سمجھا کے جانا اے بابو بول نے جڑے بچپن دے اندر پنگوڑے چ بیٹھے ہون انگلی دا اشارہ کرن جدھر جدھر اشارہ جاوے ادھر ادھر آسماناں دا چند جاندا ہے کبھی سجے کبھی کھبے کبھی ادھر کبھی ادھر انہاں دی انگلی اٹھ جائے چند دے دو ٹکڑے ہو جان انہاں دا اشارہ ہو جائے ڈوبیا ہویا سورج آ جائے او لوگو جنہاں دی مرضی تے جنہاں دے چاند تے رب دا کھیڑ رہے ارشادہ او محبوب حسین نر پیار اتنا کر دینے جتر حسین موڑ رہے نے اوپر مصطفیٰ موڑ دے چلے جا رہے مصطفیٰ کتنا پیار کر رہے ہیں بلکہ دیکھو ایک اور حدیث پڑھ کے میں پھر ایک شعر سنانا تاکہ توڑا سنا کہ اور زور پیدا ہو ہر بندہ اپنے دوتیاں نال اولاد نال پیار کرتا گل ٹھیک ہے کر دیو نا سارے جنہاں نو اللہ نے اولاد دیتی ہے جنہاں نو نہیں دیتی اللہ صدقہ امام علی مقام دا او صراحت کرنا جڑا پتر لینا آیا حضرت امام حسین فرمایا کتنے چاہیے دیا سرکار پتر چاہیے دا آپ نے فرمایا جا ایک روایت ہے کہ 7 دوسری روایت ہے 10 آپ فرمایا اللہ تینوں 7 پتر دے گا سننا ذرا ہر بندہ اپنی اولاد نال محبت کردا نبی پاک صرف محبت نہیں سی کردے بلکہ دعا کر کے کہندے یا اللہ بولنا ضرور یا اللہ انہاں نال میں بھی محبت کردا تے جیڑا انہاں نال محبت کرے تو بھی اودے نال محبت کر اچھا اینو دوسرے لفظاں جے حدیث کو ترجمہ کریے تے پتہ کی بندا جیڑا بندہ نبی پاک دی آل نال محبت کرن لگ پندا ہے او رب دا محبوب بن جاندا ہے یعنی ہن سانو نبی پاک نے انہاں نال محبت کرن دا سبق دتا ہے تے پھر کہیے نا یہ دل بھی حسینی ہے یہ جانی حسینی ہے پڑھو یہ دل بھی حسینی ہے یہ جانی حسینی ہے الحمد اپنا تو اللہ دا شکر کہ ساڈا امام بھی مصطفیٰ دے نواسے امام حسین ہن آخر تے شہادت دی ایک دو گلاں کر کے گفتگو ختم کریے انہاں شہزادیاں نو جنہاں نو نبی پاک نے ایڈے نازاں نال پالیا سی امام حسن 3 ہجری پیدا ہوئے اور امام حسین 4 ہجری پیدا ہوئے یعنی نبی پاک جدوں مکیوں مدینے آئے نا تے 3 سال بعد امام حسن پیدا ہوئے 4 سال بعد امام حسین پیدا ہوئے اور تھوڑے جے اپنے بزرگاں دی سیرت بھی یاد رکھیا کرو نبی پاک دی عمر اس ٹائم کم از کم 53 سال اور جدوں امام حسین پیدا ہوئے 54 سال عمر سی 63 سال سے سرکار دا وصال ہو گیا نا تے 11 ہجری دے آغاز نبی پاک پردہ کر گئے تے یعنی جدوں مصطفیٰ دنیا تو گئے ادوں امام حسن اور حسین تے صرف 7 سال 8 سال دے سیگے 6 7 سال یا 8 سال دی عمر سی امام حسین پیدا ہوئے نا
تے نبی پاک حضرت بی بی ام سلمہ نو ایک شیشی دیتی اور فرمایا او دے وچ مٹی سی، فرمایا کہ نبی پاک نے کہ ام سلمہ اے مٹی اپنے کول سنبھال کے رکھی، اے جڑا میرا بچہ پیدا ہویا نا میری امت انہوں قتل کرے گا۔ یا رسول اللہ واقعی؟ فرمایا ہاں، اور او دی نشانی ہے ام سلمہ جس دن یہ مٹی لال ہو جائے سمجھنا اس دن میرا نواسا شہید ہو جائے گا۔ یہ پیدا ہوئی ہے نبی پاک نے اعلان کر دیتا سی۔ ہر چند کے بی بی ام فضل والی روایت بھی انہوں نے آگے خواب بیان کیتا سی، لیکن علماء نے اس روایت دے اوپر تھوڑا کلام کیتا ہے کہ بی بی ام فضل 8 ہجری مدینے چ آ رہی ہیں، 9 ہجری مدینے آ رہی ہیں، جبکہ امام حسن اور حسین 3 اور 4 ہجری پیدا ہوئے، امام حسین 4 ہجری پیدا ہوئے۔ ام فضل پاک تے مدینے چ آئیاں ہی نہیں سیاں تے سرکار نے انہوں نے ایک خواب کس طرح بیان سن کے تے اگوں گل دس دتی، لیکن انہاں ضرور سی کہ امام حسین دے پیدا ہوندیاں ہی انہاں دی شہادت دی خبر نبی پاک نو بھی پتہ سی، نبی پاک نے صحابہ گھر دس بھی دتی ہوئی سی، سارے نو پتہ سی، بی بی خاتون جنت نو بھی پتہ سی، مولا علی نو بھی پتہ سی، بلکہ مولا علی تے ایک جنگ تو واپس آ رہے سی تے ایک جگہ پڑاؤ کیتا، رک گئے سانس لین لے تے آپ نے چلن تو پہلے ارشاد فرمایا سی اے او زمین اور اے او جگہ ہے جتھے میرا پتر حسین آ کے اپنے خیمے لگائے گا، ایتھے کربلا دا میدان سجے گا۔ یہ ساری گلاں پہلے تو بیان ہو چکے ہوئیں سی، شہادت دیاں خبراں پہلے ہو چکے۔ خیر امام مولا علی شہید ہو گئے، امام حسن شہید ہو گئے تے ہن ادھروں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے پردہ کرن تو بعد یزید تخت تے بیٹھ گیا۔ یزید نے خط لکھے سارے طرف میری بیعت لے جائے، میرے لیے ووٹ کٹھے کیتے جائیں۔ مدینے خط آیا، حضرت ولید بن عقبہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے گورنر سے پیغام آیا کہ سب تو پہلے بیعت عبداللہ بن عمر کو، حضرت عبداللہ بن زبیر کو، اور تیسرے نمبر تے امام حسین کو سب تو پہلے بیعت انہاں کو۔ وہ دی سوچ ایسی کہ اگر اے لوگ بیعت کر لنگے پہلے تے پھر باقی لوگ اپنی آٹومیٹکلی کر لنگے۔ ولید بن عقبہ نے امام حسین سے دیا، امام حسین آئے تو انہیں آپ کو پیغام دسیا یزید دا۔ امام حسین فرمایا میرے جیسا بندہ بند کمرے چ بیٹھ کے کسی نال ایگریمنٹ کر کے بیعت کر لوے مینوں نہیں زیب دیندا، سویرے ہوے لوگاں نوں اکٹھے کران گے، انہاں چ بیٹھ کے تسی اعلان کریو، جو اللہ نوں منظور ہویا او دا اعلان کر دوں گا۔ آپ انہی گل کہہ کے واپس آ گئے اور آپ کو پتا چل گیا سی کہ ہن میں جڑا انکار کیتا ہے یزید نے آرام نال نہیں بہنا، انہیں ہن میرے خلاف سازشاں کرنی ہے۔ آپ نے راتوں رات کاردیاں نو بٹھایا اور آپ نے چلن دا حکم ارشاد فرمایا کہ اسی ہن ایتھوں جا رہے ہیں۔ 14 صدیاں بعد اے بھی مدینہ شریف گئے نے، الحمدللہ مینوں بھی شرف ملیا ہے، تواڈے چوں بھی کئی دوست ہون گے جنہاں نوں مدینہ شریف جان دی اللہ نے توفیق بخشی ہے۔ 14 صدیاں بعد تسی تے میں مدینہ چھڈیے تے ایک واری خدا دی عزت دی قسمیں جان نکل جاندی ہے۔ اسی تے چند دن رہنے ہیں اور صرف مدینہ ویکھدے ہیں، مدینے والے دا دیدار مقدراں والے ہوندا ہے، وہ بھی خواب چوندا ہے۔ چلو جی احمد رضا جیسا عاشق ہوئے انہوں جاگدیاں بھی ہو جاندہ ہے۔ 14 صدیاں بعد تسی تے میں مدینہ چھڑیے تے ساڑی جان نکل دیئے۔ سوچو جنہاں دے بابے واسطے مدینہ نہیں خانہ کعبہ جیسا کار رب دی ساری کائنات بنی ہے، انہاں حسن و حسین نو جڑے مدینے دیاں گلیاں چ کھیل کے بڑے ہوئے سن، انہاں نے جدوں مدینہ چھڑیا ہوئے گا تے کیسی قیامت آئی ہوئے گی۔ راتوں رات حکم فرمایا سی مدینہ چھڑ دینا، اور اے رجب دے مہینے دیاں آخری تاریخ سی، 27 تاریخ سی یا 26 تاریخ سی جدوں مدینہ شریف چھڑیا۔ اچھا مدینے چھڑن نالوں بھی جڑی بڑی قیامت سی او اے سی کہ نبی دے کار والے نبی دے روزے تے آ کے سرکار کو اجازت لے الوداعی جدوں سلام کہندے نا حاجی جا کے نبی پاک دے روزے تے اور عرض کر دے حضور مدینہ چھوٹ رہا، مدینیوں واپس جا رہے ہیں۔ مولانا جامی 16-17 سال گئے روزہ رسول تے، ہر سال جا کے کہندے سی السلام علیکہ یا رسول اللہ۔ ڈاکٹر صاحب روزہ رسول چوں آواز آتی ہوندی سی وعلیکہ السلام یا ابا عبد الرحمن،
سرکار فرماندے ہوندے سی عبد الرحمن جامی وعلیکم السلام روزے جو آواز آندی ہوندی سی اور نبی پاک فارسی چ کہندے ہوندے سی جامی خوش رہ تے اگلے سال پھر آئی. توجہ کرو حضرت مولانا عبد الرحمن جامی نبی پاک کہندے ہوندے سی جامی خوش رہ اگلے سال پھر آئی. ایک سال جڑا آخری سی سلام کیتا نبی پاک جواب ضرور دیتا لیکن یہ نہیں فرمایا جامی خوش رہ تے اگلے سال پھر آئی. جامی روندے رہ گئے سی کہ پتہ چل گیا سی اگلے سال حاضری نہیں ملنی. سوچو مولانا جامی نو اے شرف ملیا ہے تے جدوں امام حسین آ کے روضہ رسول تے اجازت منگی ہوئے گی سلامی پیش کیتی ہوئے گی اور آخری سلام کیتا ہوئے گا روضہ رسول قبر رسول بھی کم گئی ہوئے گی کہ نواسا آج قبر چھڑ کے جا رہے ہیں. نبی پاک دے مدینے دی جدائی جانوراں کو برداشت نہیں ہوندی. شاہ عبداللہ محدث دہلوی دی کتاب ہے جذب القلوب الی دیار المحبوب. آپ نے وہ دے وچ لکھیا ہے ایک بندہ مدینہ شریف دا پتھر چک کے لے آیا سی مدینے دا پتھر لے آیا سی تے اونوں رات نو کروں کسے دے رون دی آواز آندی سی کسے عالم نو جا کے پوچھیا تے انہاں فرمایا سی او پتھر واپس مدینے کل او پتھر مصطفیٰ دے مدینے دی جدائی چ روندا ہے. جدوں نواسہ رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ امام علی مقام امام حسین نے مدینہ چھڑیا تے وہ کیسی قیامت علی. خیر مدینہ چھڑیا مکے تشریف لے گئے تے کوفے آڑیاں نے خط ایتھے لکھنے شروع کر دیتے سی کہ سرکار یزید ساڈا حاکم بن گیا ہے تے ساڈی گزارش ہے ساڈے کول تشریف لے کے آؤ ساڈی یہ دے تو جان چھڑاؤ اسی تہاڈی بیعت کراਂਗੇ. ایک روایت ہے کہ 150 خط سی دوسری روایت ہے کہ ہزاراں تو اوپر خط سی تیسری روایت ہے دستی پوریاں دے پورے پرے پیسے خطاں دے نال جڑے کوفیاں نے لکھے سی. بعض بندے کٹھے بیٹھ کے ایک خط لکھ دندے سی اور بعض بندے اکثر بندے کلے کلے خط لکھ دے سی امام حسین نو سرکار آ گئے سرکار آ گئے. امام علی مقام رضی اللہ تعالیٰ نو اگنور کر دے رہے چھڑ دے رہے پھر مکے پہنچ کے اپنے چچا زاد پائی حضرت مسلم بن عقیل نو کر لیا کہ تسی پہنچو. مسلم بن عقیل گئے انہوں نے کوفے آڑیاں نے ایک دن دے وچ 40,000 بندے سویرے تو لے کے شام تک آپ دے ہاتھ تے بیعت کر گئے. انی زیادہ ادب و احترام کیتا. یزید نو ابن زیاد نو پتہ چلیا تو انہوں نے پچھوں حکم جاری کر دیتا کہ انہوں نے بیعت نہ کرن دیتی جائے. انہوں نے بیعت توڑنی شروع. امام مسلم بن عقیل مغرب پڑھا رہے سی 40,000 کوفی سی پیچھے پڑھ رہا پیچھوں آرڈر آیا تے نماز پڑھ دیاں کوفی چھڑ کے چلے گئے سی. 50 بندے رہ گئے سی صرف 40,000 بندیاں جو صرف 50 بندے رہ گئے تے مسجد چوں نکل دیاں تک وہ 50 بھی چھڑ گئے سی. امام مسلم بن عقیل کلے رہ گئے سی. کوفیاں دے بارے تے عرب چ محاورہ ہے الکوفی لا یوفی کوفیاں چ وفا کوئی نہیں ہوندی. حضرت امام مسلم بن عقیل نے جدوں انہاں دی محبت دیکھی تے دیکھدیاں خط لکھ دیتا امام حسین نو کہ سرکار آ جاؤ تے بڑی محبت والے لوگ نے. انہوں نے خط لکھیا امام حسین رضی اللہ تعالیٰ نے مشورہ کیتا تے چل پے. ہن تے ایک اور اصلاحی گل سن لو تو پھر میں آگے چلنا بالکل اشارہ. بعض بندے کہندے جی نبی پاک 60 ہجری تک نبی پاک یعنی 50 سال ہوئے سی نبی پاک نو دنیا تو گیا اور صحابہ دا زمانہ تے 100 ہجری تک رہا تقریباً. آخری صحابی 110 ہجری چ فوت ہوئے نے. آخری 110 ہجری یعنی نبی پاک دے پردہ کرن تو بعد 100 سال زندہ رہ سی حضرت طفیل دوسی رضی اللہ تعالی 100 سال زندہ رہ سی. صحابہ دا زمانہ تے 110 ہجری تک جا رہا اور اے تے 60 ہجری سی. صحابہ موجود سیگے تے حضرت امام حسین تے نال کربلا کیوں نہیں گئے. ایک سوال کیتا جاندا پرلے کار او دا جواب اے وے امام حسین اے دس کے کدوں گئے سیگے کہ میں اوتھے جنگ لے جا رہا یا انہاں نوں کیڑا پتہ سی کہ اوتھے جنگ ہون لگی ہے جیدی بنا تے نال لے کے جاندے. امام حسین اگر جنگ دے ارادے نال لے کے جاندے جنگ دا ارادہ لے کے تے 6 ماہ دا ننا علی اصغر لے کے جاندے عورتاں نوں لے کے جاندے. پتہ چلیا امام حسین بھی جنگ دے ارادے نال نہیں سی گئے. اگر جنگ دے ارادے نال گئے ہوندے تے پھر صحابہ نوں نال لے کے جاندے اور صحابہ نال جاندے بھی. دوسری گل اہل بیت دے 72 انہاں لوگاں چوں کربلا جڑے 72 لوگ گئے انہاں چوں اہل بیت دے افراد تے صرف 18 یا 19 نے. باقی لوگ کون سی کہ جڑے کربلا چ نال گئے.
ایک صحابی نے جنہاں نے 60 دے قریب کوفی کلیاں مارے سکے وہ ہے نہیں میدان کربلا کھڑے. اور اگر اے اصول بنایا جائے کہ امام حسین دے نال صحابہ نہیں گئے تو لہذا صحابہ ٹھیک نہیں, میں کیا اگر اے اصول بناویں تے بڑا خطرناک رہے گا. امام حسین دے باپ شریک سکے پائی محمد بن حنفیہ ادو زندہ سیے کربلا تے امام حسین نال او بھی نہیں گئے تے کی کہیں گا مولا امام حسین دے بھرا واسطے کی نظریہ رکھیں گا. اسی کہندے نہ ناسبیانہ سوچ رکھو نہ رافضیانہ خارجیانہ سوچ رکھو, انہاں دا بچاؤ اس طرح کریں گے کہ امام حسین جنگ دے ارادے نال ہی نہیں سی گئے اور جڑے گئے سی وہ اس لیے گئے سی کہ امام حسین نو کلیاں نہیں سی چھڈنا چاہندے اس لیے نال چلے. 72 بندیاں دا قافلہ امام راج بھی فرماندے گئے جنہیں واپس جانا چلا جائے مینوں کوئی کسے نال گلا نہیں. اور رستے چ جانیاں پھر پتہ چل گیا سی امام مسلم بن عقیل دی شہادت دا. پھر پہنچے تقریباً 2 یا 3 محرم نو کربلا پہنچے اور مکے دے وچوں مناسک حج یعنی حج دے طریقے جڑے نے وہ شروع ہون والے سی جدوں امام حسین نے مکہ چھڈیا سی. 3 یا 4 ذی الحج نو مکے چ گئے سی اور 7-8 ذی الحج نو ویسے مناسک حج شروع ہو جاندے نے. چھڑ کے کربلا کوفہ چ پہنچ کے 3 محرم 7 محرم نو پانی بند کیتا گیا, 8 بھی پانی بند رہا, 9 بھی پانی بند رہا. البتہ ابن کثیر نے یہ روایت بیان کیتی ہے کہ 10 محرم نو امام علی مقام رضی اللہ تعالیٰ نو باقاعدہ غسل بھی فرمایا سی تے وضو بھی فرمایا سی. روایت صحیح یا نہیں صحیح یہ ساری ایک طرف 3 دن تک پانی بند کر دیتا گیا. لیکن یزیدی جاندے نہیں سی کہ اے مصطفیٰ دے باغ دے پھول نے 3 دن پانی رکھیا بند. اور اندازہ کرو 72 بندیاں لے, ایک روایت ہے کہ 18,000 کوفی سی, دوسری کہ 22,000 دا لشکر سی, تیسری کہ 40,000 دا لشکر سی, چوتھی روایت کہ 60,000 دا لشکر سی یزیدیاں دا کوفیاں دا, اور ادھر صرف 72. سوچو نواسائے رسول دا ڈر کتنا سی اس بندے نے. ایک بندے لے 70 تو زیادہ بندے بن رہے ہیں, ایک بندے لے کر اینا رکوفیاں اور 72 نے بچوں اگر بچے کر دو اور امام زین العابدین نو کر دو عورتاں کر دو پھر تے صرف 60-65 بندے بچ جاندے نے. انہاں واسطے اتنا بڑا لشکر. 10 محرم دی رات آئی انہاں مستیاں چ گزار چھڈی, امام ساری رات مصلی تے گزار چھڈی. اہل بیت اطہار نو وصیتاں کیتیاں عورتاں نو خواتین نو. صبح 10 محرم دا ویلا آیا اور کربلا معلی دے اندر امام علی مقام نماز فجر ادا فرمائی. جمعے دا دن 10 محرم, کربلا 10 محرم نو جمعے دے دن ہوئی ہے اور قیامت بھی جمعے والے دن 10 محرم نو ہی قائم ہے. اندازہ کرو تسی کتنا اہم دن, اور او دن 10 محرم والا 60 ہجری دا. اللہ اکبر. اہل بیت اطہار دا ایک فرد جا رہا جامع شہادت نوش کر رہا, ایک جا رہے شہید ہوندے جا رہے, کدی اونو محمد جا رہے, کدی حضرت قاسم جا رہے, کدی جناب زینب دے بیٹے جا رہے, کدی امام حسن دے بیٹے جا رہے, کدی جناب جعفر طیار دے جا رہے, کدی امام علی مقام دے ساتھی جا رہے. کون جا رہے؟ کتنے افراد شہید ہو گئے. حضرت عباس علمدار جیسی شخصیت جامع شہادت نوش کر گئی. حضرت امام علی اکبر حضرت امام حسین دے بڑے پتر جامع شہادت نوش کر گئے. امام علی مقام دے 6 ماہ دے ننے علی اصغر جڑے چلنا تے ایک طرف بالکل ننی عمر دے سن. علماء فرمایا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر جڑے چل کے جا سکتے سی انہاں نو چل کے جانتے پیچ کے رب دی راج قربان کر دیتا. جڑے جا نہیں سی سکتے حسین اپنے ہتھاں تے اٹھا کے لے جا کے شہید کر کے آسمان بند کر کے کیا. مولا حسین سارا کچھ لٹا کے ایک کوئی گل کر رہا ہے, مولا حسین تو راضی بھی ہو جا اور اجر بھی ثواب بھی عطا اور صبر بھی عطا فرما. ابا جی مینوں اجازت فرمایا زین العابدین پتر میری نشانی ہن تو ہی تے ہیں,
بیمار سن امام زین العابدین 13 یا 18 یا 15 سال دی عمر سی امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دی کیونکہ حضرت امام علی اکبر جڑے سن وہ بڑے سن امام زین العابدین جڑے درمیانے سن ٹھیک ہے اور امام علی اصغر سب تو چھوٹے سن امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اجازت منگی مولا حسین رضی اللہ تعالی عنہ اجازت نہیں دی ہون باری آئی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اے آپ تشریف لے کے آئے میدان کربلا سر انور تے دستار مصطفیٰ دی ہاتھ دے اندر تلوار جناب مرتضیٰ دی لباس مصطفیٰ جان رحمت آڑا زیرہ اوپر پہنی ہوئی آپ جلال حیدری تلوار حیدری خون مصطفیٰ اس دے اندر نکل کے تے جنہوں کوڑے دے اوپر سوار ہو کے بعض روایاں اونٹ دیاں نے بعض کوڑے دیاں نے جس دے بھی مطابق نے امام علی مقام کربلا دے میدان چائے کانچر اور مولی دی طرح یزیدیاں نو کٹ دے ہوئے جا رہے اور روایت دس دیا کہ امام علی مقام نہر فرات تے پہنچے جدا پانی بند کیتا گیا سگا اور پہنچے ادھروں حملہ ہون لگا امام علی مقام فرمایا پانی لین دی غرض نال نہیں آیا دسنا چاہتا نا اگر چاہتے تھے پانی تک پہنچ کے پانی لے جا سکتے سی لیکن نہیں لے کے گئے کیوں اپنے رب دی رضا نو مان کے بیٹھے ہوئے ہیں اور ایک روایت ہے شاید میں نے جسے تک میرا حافظہ کم کر رہا فتح الشام دے اندر پڑھی ہے یا کسی دوسری کتاب پڑھی ہے نبی پاک دے ایک صحابی سن جنگل دے اندر سن وضو کر کے نماز پڑھنی سی وضو لے پانی نہیں سی ہے تیمم کیتا نماز پڑھن دے مصلی تے کھڑے ہو کے نماز پڑھن لگے انہاں دی جڑی سواری سی انہیں پیر چکیا نا جتے ہی پیر چکیا تے تھلیوں پانی دا چشمہ پھٹیا اوے اللہ دیو بندیو نبی پاک دا صحابی او دی سواری واسطے پانی نکل سکتا ہے تے اے تے اولادی حوض کوثر دے مالک دیے اچھا توجہ فرماؤ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کر دیاں عورتاں نو ساریاں نو وصیت کیتی سارے معاملات کیتے کرب و بلا دے میدان چائے انہاں دے نال مقابلہ کر دے رہے پھر ایک مرتبہ واپس تشریف لے آئے وصیت کیتی اور اس تو بعد پھر میدان چ تشریف لے کے آئے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اتمام حجت نے بڑا لمبا چوڑا ایک خطبہ ارشاد فرمایا میں لوگوں جانتے ہوں میں کون ہوں نواسہ رسول میں ہوں جنہوں نبی پاک اپنے کندیاں دے کھلان دے رہے اپنا لعاب دیتے رہے زبان چسمان دے رہے اپنے فضائل بیان کیتے اور دسیا کہ لوگوں میں ہوں جنہ دے بابے دا تسی کلمہ پڑھیا ہویا لیکن علماء فرماندے جنہوں بدبختی بندے دے اوپر غالب آ جائے پھر انہوں نسبت رسول دا بھی حیاء نہیں رہتا نسبت رسول تے ایک پاسے پھر انہوں ذات رسول دا بھی حیاء نہیں رہتا انہاں پھر ظالمہ نے امام علی مقام جدوں پھر میدان چاہے بڑی دلیری دے نال آپ لڑ دے رہے اور اے سوچن تے مجبور ہو گئے سی جنہاں دا 3 دن تو پانی بند کیتا ہویا ہے اگر او اج بھی اس طرح لڑ رہے نے اگر ایک قطرہ ایک گھونٹ پانی بھی اج بھی دوبارہ مل جاندا اور اتنا بڑا صدمہ نہ ہوندا کتنے لوگ شہید ہو گئے کتا کٹا چھڈیا سجن بیلی یار سارے اللہ دی راہ قربان کر چھڈے 3 دن دے پیاسے نے امام علی مقام پردے دے اندر بیبیاں نے انہاں دا غم لیدا جڑے کبے دے لوگ چلے گئے انہاں دی شہادتاں دا غم لیدا پیاس اور شدت اور بھوک لیدا لیکن پھر بھی امام کربلا دے میدان تلوار حیدری لے کے اس جوش نال لڑتے پہنے کہ کسی نے کیا سی کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن چیز ہے کیا چرخے کوہن کانپ رہا ہے اور کسی نے کہا تھا محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں یہ بن پانی کے تر رہتے ہیں مرجھایا نہیں کرتے امام علی مقام باقاعدہ ہونا دے نال لڑتے چلے جا رہے اور نظر آ رہا کہ حسین ابن علی دی طاقت جناب مولا علی دا حیدر کرار دا جلال بھی ہے طاقت بھی ہے اور مصطفیٰ دے خون دی طاقت دا نظارہ بھی نظر پہ اچانک تیران دی لیزیاں دی
بارش ہو گئی. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نعوذ باللہ الفاظ نہیں کہہ سکتا کہ زمین تے گر گئے بلکہ زمین تے تشریف لے آئے. علماء نے تے بڑے خوبصورت الفاظ بھی لکھے نے کہ قرآن جس طرح رحل تو زمین تے تشریف لے آندا اس طرح امام سواری تو زمین تے تشریف لے آئے. پھر بعض روایات میں کہ جمعہ دا وقت سیگا, امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ سجدے دی حالت سن, شمر لائنی جیسا شخص آپ دے سر انور نو نعوذ باللہ من ذالک الامان والحفیظ سر مبارک نو آپ دے وجود مسعود تو تنے اقدس تو جدا کر دائے اور آپ دا سر مبارک جدا کر دائے. آپ دے سر انور نو نیزے دی نوک تے چڑھایا گیا. اور پھر روایات تے کہنیاں نے, تاریخ تے کہہ دیئے, لیکن دل انہاں روایتاں نو تسلیم کرنے دی اجازت نہیں دیندا. خیمیاں نو آگ لگا دیتی گئی, لاشاں دے اوپر کوڑے دوڑائے گئے. ہر بندے دی اپنی عقیدت ہے, محبت ہے, جنہیں تسلیم کرنا ہے اودا اپنا ذوق ہے, جنہیں نہیں کرنا اودی اپنی طبیعت ہے. لیکن روایات بہر صورت موجود ہیں. میں ذاتی طور تے انہاں روایات نو تسلیم کرنے دل مندا ہے یا نہیں ہے, سچی گل ہے یا جھوٹی ہے, اللہ اور اس کے رسول بہتر جانن. آپ دے سر انور نو نیزے دی نوک تے چڑھایا گیا. لیکن پھر سنو, نیزے دی نوک تے چڑھ کے بھی حسین ابن علی اللہ دا قرآن پڑھ کے دسیا کہ اسی مر کے بھی زندہ ہیاں اور تسی زندہ رہ کے بھی مردہ ہو. تہاڈا ہن بھی نام نہیں, قیامت تک تہاڈا کوئی پوچھن والا نہیں ہوئے گا, لیکن قیامت تک ساڈے نام دیاں محفلاں بھی سجدیاں رہن گیاں, نام بھی زندہ رہے گا, نعرے بھی لگتے رہیں گے اور ساڈے نام دیاں سبیلاں بھی قیامت تک لگ رہی ہیں. پھر ایک قافلہ لٹیا ہویا کوفہ تو دمشق لے آندا گیا جتھے یزید دا دربار سی. بعض بندے آج یزید نو بری کہندے نے کہ او جی اودا دا کوئی قصور نہیں سی. علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ نے جواب بھی دیتا ہے اس گل دا کہ او قصوروار ہے یا نہیں ہے. باہر صورت باہر کیف کربلا تو کوفہ تو اوتھے تک گئے, دمشق تک گئے, یزید دے دربار چ گئے. پھر انہیں جو جو کچھ کیتا او ساریاں گلاں لہدا. حضرت بی بی زینب دا خطبہ دربار یزید چ بڑا مشہور ہے. حضرت امام علی مقام دی ہمشیرہ اور مولا علی دی شہزادی انہوں نے خطبہ بھی ارشاد فرمایا. پھر ایک قافلہ واپس مدینہ شریف کی طرف آیا. حضرت نعمان بن بشیر نبی پاک دے عظیم صحابی جڑے جدوں مصطفیٰ امام حسین کربلا چاہے سی ادوں کوفہ دے گورنر سی, انہاں نو ہٹا کے تے ابن زیاد نو ایتھے دا پھر گورنر اور کوفے دا گورنر بنایا گیا سی. ایک قافلہ لٹیا ہویا پھر واپس مدینہ منورہ آیا اور نال خواتین سن, مستورات سن. اے مدینہ منورہ پھر واپس تشریف لے کے آئے. جدوں گئے سن ادوں بھی مدینے چ قیامت آئی سی, اور جدوں لٹیا ہویا قافلہ واپس مدینے آیا سی ادوں بھی قیامت آئی سی. اللہ کریم نے انہاں نو نبی پاک دے نواسیاں نو نبی پاک دی آل نو او صبر دیتا کہ دنیا انسانیت اور تاریخ انسانیت دے اندر انہاں دے صبر دی, انہاں دی قربانیاں دی, انہاں دی خدمات دی مثال دور دور تک کوئی وہم انسانی دے اندر بھی نہیں آ سکتیاں جڑیاں انہاں نے قربانیاں پیش کیتیاں. کر دے بھی کیوں نہ, آخر آل اور اولاد بھی تے مصطفیٰ دی سی نا. جس دین دے بانی مصطفیٰ سن اس دین دے اوپر اگر مشکل وقت آیا سی تے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا کنبہ اپنے آپ کو خود شہادت دے جام تے شہادت دے منصب تے فائز کر کے خود حفاظت فرمائی اور حفاظت فرما کے رہتی دنیا تک نبی پاک دے دین دا پرچار کیتا اور او دا دنیا تک نام باقی رکھیا. اللہ تعالیٰ انہاں دے اس ذکر دی محفل دے صدقے ساڈے گناہ بخشے, سانو اللہ تعالیٰ دنیا اور آخرت انہاں دی سچی محبت عطا فرمائے اور انہاں دے نال سانو قیامت والے دن اللہ انہاں دے نال ہی محشر دے اندر اٹھنا نصیب فرمائے. ایک باری ذوق پیدا کریے اور تقریر مکائیے اور پھر دعا کریے اور سلام پڑھیے تاکہ تھوڑا جا آخر تے پھر فضائل والا ماحول بن جائے. اور اجازت چاہیے, کیسا قربانیاں دیاں امام علی مقام نے, زمین و آسمان بھی گواہی دے رہے کی. زمین و آسمان میں حسین سا کوئی نہیں. زمین و آسمان میں حسین سا کوئی نہیں. خدا کے اس
میں حسین سا اللہ کریم ساڈی حاضری قبول فرمائے اور جنہاں نے اس محفل کا انتظام کیتا جنہاں نے جس طرح حصہ لیا انہاں نوں برکت عطا فرمائے کربلا کی شاہ حسین یا حسین یا حسین کربلا کے شاہ حسین ہاتھ اٹھا کے کربلا کے شاہ حسین ہر بندہ اٹھائے اور اونچی کرے کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین آنکھ بھی ٹھنڈک دینا چاہے یا حسین اونچی کرو آنکھ بھی ٹھنڈک دینا چاہے اللہ فرمائے اور سائے سے محبت اور